کرو۔ ہاں۔ بھائی، نہ کرو۔ ایہہ شیراں نال کرنا پیندا، تینوں وی کرنا پینا۔ کر ہاں بھلا۔ ہاں۔ ایہہ کنڈا کھولو ذرا۔ آؤ بھا جی، دیکھو۔ کدھر گیا؟ بہت پیاری نسل آ بھا جی۔ کتی نسل اے جیہڑی اتے چڑھ گئی اے۔ بھائی، میں ویکھ لیا وا، میں رؤف، وڈا شیر کھول ذرا۔ بھج گیا۔ کھول۔ ایدھر آ، ویکھ۔ فیر چڑھ گیا پوڑی تے۔ کھولو، کھولو بھا جی، وکھاؤ، وکھاؤ۔ ست سری اکال۔ کی حال چال ساریاں دا؟ امید کردے تسیں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ تے سواگت کردے آں تہاڈا اک وار فیر تہاڈے پیارے چینل تے۔ سو لے کے حاضر ہو گئے آں اج اک ہور نویں ویڈیو۔ اج دی جیہڑی ویڈیو اے بہت خاص ہون والی آ۔ سو سارے جنے لاسٹ تک ضرور دیکھیو۔ ایہدے وچ اج گوگا پسروری اینڈ سلیم البیلا صاحب پہنچ گئے نیں اک زو وچ۔ اج اوہناں دے نال کوئی سپیشل گیسٹ آ جیہڑا کہ تہانوں اگے جا کے پتا لگے گا ویڈیو وچ۔ جیہڑے دوست اج پہلی وار چینل تے آئے نیں، چینل سبسکرائب کر لو، لائک، شیئر تے کمنٹ کر کے دسیا کرو ویڈیو کداں لگ رہیاں نیں۔ سو آ جاؤ چلدے سدھا ویڈیو ول نوں، باقی گل بات کراں گے بعد چ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کی حال جناب، ٹھیک؟ اللہ دا شکر، تسیں سناؤ، خیر نال آئے او؟ ہاں جی، بس اوہ بچے آ جی چھوٹے۔ تہاڈے؟ اوہ پچھے کی؟ میرے ای۔ شیر نئیں لگ رہے؟ ہاں، ایہہ سپیشل گیسٹ نیں۔ ایہی سپیشل گیسٹ اج۔ اج گوگے دے نال شیر نیں تے گوگا اج شیراں نال کامیڈی کرن آیا سپیشل زو وچ۔ سو اس کر کے میں کہیا سی کہ کوئی گیسٹ ہیگا آ، اوہ شیر نیں۔ تے دیکھدے آں اج شیراں نال کی گل بات کر اینیمل لورز نیں بچے تے اوہ مختلف چیزاں تہاڈے نال پیار کردے آ، تہاڈے نال محبت کردے آ۔ نئیں نئیں، اینیمل لور نیں۔ بچے تہاڈے؟ ہاں جی، ہاں جی۔ تے تہاڈے نال نئیں پیار کردے؟ کردے آ، میرے نال وی کردے آ۔ اچھا، اچھا، اچھا۔ بس اوہ پتا لگیا سی بھئی تہاڈے کول وی کوئی ایسی اینیملز دے وچ ورائٹی ہے وا۔ شوق اے نا بچیاں دا۔ ہاں جی، ہاں جی۔ جدوں پیسے آ، جدوں بزنس آ، جدوں بچیاں دے شوق پورے کرنے چاہیدے آ۔ پورے کرنے چاہیدے۔ ایہی تسیں کل مر گئے، اج تیجا دن۔ تسیں اج مر گئے، پرسوں چوتھا دن۔ اوہ تے موت جدوں آؤنی آ تہانوں، اودوں دیاں گلاں نا۔ موت ای کھچ کے لیائی تینوں ایتھے۔ ایدھر ہو جاؤ ذرا، شیر نیں سارے اندر ڈکے تے ایدھر ای رہو تھوڑا۔ ہاں جی۔ اس تے لائٹ والا وی بہت پایا ایہنوں تے، اس رنگ نوں تے شیر پیندا ای بڑا۔ کیوں بئی رؤف؟ کیوں بئی؟ اچھا، ایہہ ملازم تہاڈا؟ ملازم نئیں، بھائی اے میرا، ملازم نئیں ہیگا۔ ایتھے ساری ٹریننگ ایہدی ہیگی، ساری شیراں نوں۔ کی ناں کی اپنا بھا جی؟ میرا ناں گوگا جی، تے اوہ تے کروڑ پتی او؟ لکھاں پتی او؟ ہاں جی، ہاں جی۔ تے ناں گوگا۔ چلو بہرحال کوئی نئیں، دسو، حکم کرو۔ اس گل تہانوں کاہدا ایلیگیشن آ جی؟ گوگے ناں دے کروڑ پتی نئیں ہو سکدے؟ ہو سکدے آ، اللہ تعالیٰ دیندا اے جو اگلا۔ میں ایکچولی ایہہ سن کے آیا سی شیراں دا۔ کی شیر جگنی گاؤندے ساڈے؟ یا اوہناں دی غزل مشہور ہوئی، سن کے آئے او؟ یا اوہناں دا کوئی آئٹم ہٹ ہو گیا اے؟ نئیں، مینز تہاڈے کول ہے نئیں اوہ؟ جی جی، کیوں نئیں ہے، نئیں، کیوں نئیں؟ چلو، thank you, تہاڈا اخلاق مینوں اچھا لگیا۔ ہاں جی۔ لیکن بھائی نوں کہیدا، جیہڑا مہمان آندا نا، ہاں جی۔ اوہنوں کہیدا جی ایہہ کرسی، بھاویں فٹ the ای فاصلہ وا، لیکن تہاڈا فرض بندا بھئی ایہہ لو جی کرسی۔ بھائی، تسیں کوئی ریسٹورنٹ تے نئیں آئے ہیگے۔ تے ایہہ کرسی پئی اے، سر بیٹھ جاؤ، اوہنوں میں کیوں کہواں؟ اوہ نالے ملازم نئیں ہیگا، بھائی اے اپنا۔ نئیں، ملازم نئیں ہیگا، بھائی نوں چاہیدا کی؟ گھٹ سندا وا، تسیں کہوو اوہنوں بھئی، اوہ کہوے مینوں بھئی ایہہ لو جی آہ کرسی۔ تے تسیں انھے او، تہانوں کرسی نظر نئیں آ رہی؟ میں کہندا آ رہی آ، میں ایز اے کسٹمر we ہاں۔ چہرے تے اینا ہنیرا ہیگا، کوئی شے تہانوں نظر نئیں آ رہی۔ میں کہیا جی میں ایز اے کسٹمر ہاں نا۔ ہاں جی، مینز کسٹمر کی مطلب؟ نئیں نئیں، میں اوہ بائی کرنا تہاڈے کول شیر دے بچے، شیر اک ادھا۔ اچھا۔ بچیاں گھر دا نا زو بنایا وا۔ اچھا، بائی کرنا؟ ہاں جی، بائی کرنا۔ یار، ایہنوں پنجرے کول لے جا، شیر نوں بائے بائے کر کے تے ایہنوں لے جاؤ۔ بائے کرنا۔ خریدنا مینز ایہدے۔ حکم کرو بھا جی۔ تسیں وی اوہنوں حکم کرو بھئی اوہ مینوں کہوے بھئی بہہ جا۔ کرسی لے لے۔ تسیں خود نئیں بہہ سکدے، اپاہج او۔ تہانوں کوئی چار بندے پھڑ کے بہاؤندے نیں، کوئی چپیڑاں مار کے بہائیے تہانوں؟ نئیں بھا جی، اخلاقی۔ شیر رکھے نیں اسیں پتر، چڑیاں نئیں ویچدے ایتھے۔ میں اوہ گیٹ توں تہاڈا ایتھے تک دا کنا فاصلہ، میں پیدل آیا نا تر کے۔ تے پچھوں کتھوں؟ پچھوں گڈی تے آئے او؟ ہاں جی، گڈی تے آیا۔ چلو ہن ایتھے بہہ جاؤ، کوئی مسئلہ نئیں۔ اوہناں نوں کہوو نا، اوہ کہن بھئی ایتھے بہہ جاؤ۔ رؤف آ منڈے دا ناں۔ نئیں، اوہنے نئیں کہنا، رؤف بھائی ہیگے، اوہناں نئیں کہنا۔ ہاں جی۔ تسیں بہہ جاؤ بھائی نے، اخلاقی فرض، کرسی خالی اے۔ یا تہانوں نویں لیا کے دئیے، تے نئیں تسیں بہہ سکدے۔ چلو لاگے تے کر دے میرے کرسی، اینا تے کراؤ نا۔ ایہہ لت نال کر لو نا، انج کر کے لاگے کر لو۔ تے اوہنوں کہہ دیو تسیں بھئی تھوڑا جیہا کرسی لاگے کر دے۔ تسیں تھوڑا ترو ہاں بھلا، ترو تے سہی تھوڑا جیہا۔ ترو۔ ایہنوں ترنا تھوڑا۔ میں ایتھوں گیٹ توں ایتھے تک تر کے نئیں آیا؟ تے ایتھوں تر کے توں آہ کرسی نہیں پھڑ سکدا؟ بھا جی، ایہہ تہذیب ہوندی آ، اک خاندانی عمل ہوندا وا جیہڑا تسیں اپنا شو خاندانی عزم نہیں ہوندا، ایہہ تے ہر بندہ اپنی انا بنا لیندا جی، مینوں کوئی کہوے تے میں بہواں، مینوں کرسی۔ اگلے تے ایسا ہی اخلاق ہوندا، اگلے کوئی بندہ آوے، اگلے کرسی چھڈ جاندے، بیٹھو بھا جی۔ چلو، بہہ۔ اوئے، میں ویسے مثال دتی اے۔ ہاں جی، ایہہ لے یار، ایہہ لے، ایہہ بھائی، ایہہ لے پھڑ۔ میں بعد، ایہہ لو پھڑو، بیٹھو، حکم کرو۔ کی کھاؤ پیو گے؟ چاہ، پانی، کھانا؟ اوہ تے ایتھوں لبھنا نہیں جے۔ کچا گوشت ساڈے کول پیا شیراں والا، اوہ تہانوں دے دیندے۔ کی چاہیدا دسو؟ نہیں، خدمت اگے تسیں بہت کرتی آ، کرسی تسیں میرے اگے کرتی آ، میرے واسطے ایہہ ہی آ بھئی بس ٹھیک آ۔ کرسی وی ہضم کسے کسے نوں ہوندی اے نا بھا جی۔ آہو جی۔ کرسی دا ای تے رولا سارا۔ اگر کرسی کوئی ہضم کر جاوے تے ساری زندگی اوہدے لئی پئی رہوے۔ ہضم نہیں ہوندی ایہہ کرسی۔ سمجھدے ہو نا؟ ایہہ لومڑی وی کر دیندی ایداں جی؟ اوہ شیر رکھے نیں بھا جی اولاد دی طرح۔ میں ایتھوں آواز دینا، اوہ سمجھدے نیں بھئی کی کہہ رہیا۔ اچھا جی، تے اولاد کتھے آ؟ مانوس ہونا پیندا ایہدے نال بہت، جانور نال جانور ہونا پیندا اے۔ نہیں جی، منحوس کیوں ہونا پیندا جی شیراں دے نال؟ منحوس کیوں ہونا پیندا جی؟ منحوس نہیں۔ اوہ گوگے ول کیویں ویکھدے آ، جیویں کٹنا ہوندا گوگے۔ مانوس۔ جوڑا ایکچولی چاہیدا سی مینوں، دکھاؤ۔ اوہ دیکھ لو، ٹھیک اے۔ اوہ جیہڑا۔ ایہہ کیہڑی نسل اے جی؟ ایہہ تہاڈی نسل اے جی۔ ہیلو، کی گل؟ نہیں، میں پچھ رہیا بھئی ایہہ کیہڑی شیر تسیں جوڑا لے رہے ہو، پال لو گے اوہناں نوں؟ اوہناں دا خرچہ برداشت کر لو گے؟ جگہ ہے تہاڈے کول شیر رکھن والی؟ کی اوہناں دا خرچہ ہوندا بھئی روز میں پی سی ہوٹل بک کراواں، بھئی اوہ ڈیلاں اوہناں نے کھانیاں وا، کوئی مثلاً سپیشل کوئی چیزاں اوہناں دیاں ہوندیاں وا، کوئی شاپنگ کرنی آ شیر نے۔ رؤف بھائی، ایدھر آؤ۔ ایہناں نوں دسو کہ کنے دا گوشت کھاندا اک شیر روز دا، ایہناں نوں دسو۔ میری گل تے ایہناں نوں یقین نہیں ہیگا۔ ویسے تسیں لے جاؤ، جداں دی تہاڈی شکل اے، تہاڈے نال رہنا نہیں شیراں نے۔ نہیں، رہنا کیوں نہیں؟ جدوں اوہناں نوں ہر چیز پرووائیڈ کراں گے اسیں تے کوئی مسئلہ نہیں۔ پرووائیڈ نہیں، ایتھے تے لائسنس وی لینا پیندا بھا جی۔ نہیں، میرا گڈی دا لائسنس ہے میرے کول۔ گڈی دا۔ شیر نوں اوبر کریم پا کے دے رہے آ تسیں، ہیں؟ بھا جی، لائسنس نہ ہووے۔ آہ دیکھو منڈا کڈا اچھا ہیگا، رجب بٹ۔ اوہدی شادی ہوئی، کسے نے شیر اوہنوں گفٹ کیتا وچارے نوں۔ ہاں۔ پولیس اوہنوں پھڑ کے لے گئی، بھاویں آ گیا اے، لیکن جیہڑے ہوندے نا رول ریگولیشن، اوہ پورا کرنا پیندا بھا جی۔ چلو، اوہ تے بعد the process آ نا۔ فی الحال ایہناں دا جیہڑی بریڈ آ ایہناں دی، ایہہ کھاندے کی آ، کیہڑے ٹائم کھاندے آ، کنا کھاندے آ؟ رؤف بیٹا، دسو بھئی کیہڑی کیہڑی چیز کیہڑے ویلے پائی دی آ ایہناں نوں؟ دسو رؤف صاحب۔ 10 کلو گوشت پیندا اک ٹائم۔ اچھا جی، فی کس 10 کلو گوشت؟ فی کس 10 نہیں اوئے، لے دس۔ اک دن بھا جی، اک ٹائم چ، اک ٹائم چ۔ لیکن تہاڈے کول مینوں لگدا گوشت کتھے تسیں کھوا سکدے ہو؟ جیہو جہی تہاڈی شکل اے نا، تسیں شیراں نوں گوشت نہیں، تسیں مسر چول پاؤ گے، مینوں لگدا اے۔ ہیلو۔ ہاں جی۔ جدوں اسیں افورڈ کردے آں نا، تے کوئی مسئلہ نہیں۔ اوہ 10 کلو روز دا ہووے، کنے ٹائم بیٹا پانا اوہناں نوں گوشت؟ دو ٹائم۔ ہیں جی؟ دو ٹائم۔ دو ٹائم۔ اک ٹائم تے تہانوں کتوں نہ کتوں مل ہی جانا۔ جدوں اک ٹائم 10 کلو کھاندے آ، ہاں جی۔ تے کتھے چلے جاندا 10 کلو؟ شیر دی خوراک اے نا بھا جی۔ شیر کیہڑا بھائی دیہاڑی کردے آ بھئی بڑا پسینہ بہایا وا۔ پنجرے چ ہی 10 کلو غائب ہو جاندا اوہناں دا۔ جے شیر نے ہی کم کرنا اے تے فیر کاہدا شیر ہویا اوہ؟ جے شیراں نے ہی کم کرنا۔ یعنی کہ 10 کلو دے حساب نال چار شیر جے لئیے تے 1-2 من گوشت روز دا۔ بالکل۔ کوئی مسئلہ نہیں۔ میں کہندا تہانوں دکان پاؤنی پینی اے گوشت دی، نالے ویچو، نالے ایہناں نوں کھواؤ۔ نو پرابلم۔ اور اچھا گوشت کھاندے نیں۔ یار تسیں صدقے دا پا دیو، اوہ نہیں کھان گے، چھچھڑے نہیں کھان گے۔ ایہہ کتھے دے گوشت آ جی، کلیاں چانپاں پاؤنیاں اوہناں نوں؟ چانپاں۔ بھئی گوشت ہی آ نا نارمل جیہڑا ہوئے گا، اوہناں نوں پا دیاں گے۔ تے ایہہ کیہڑی نسل دے آ جی تہاڈے کول شیر جیہڑے آ؟ اوہ دسو بھا جی ایہنوں، میں تے شیر سانبھنے کنے اوکھے نیں۔ جے کہندے چار وی شیر ہون تے اک ٹائم 10 کلو کھاندے نیں تے 40 تے دو ٹائم تے 80، تے مطلب کنا خرچہ ہوندا اے روز دا؟ 80 کلو روز دے۔ چار شیراں دا خرچہ۔ کھپا تا اے، دسو۔ ساڈے کول افریقن شیر ہیگے نیں۔ ایہہ وی افریقن ہی اے۔ ہیلو۔ بلکہ ایہہ ساؤتھ افریقن آ۔ ہاں جی، اچا بولو بھائی، کی ہویا؟ African, African. African? African. اگے ہو جاؤ، اگے، ایدھر آؤ میرے کول۔ اک ساڈے کول وائٹ شیر وی ہیگا، اوہ اسیں نہیں دینا تہانوں۔ ہاں جی، ایہہ کیہڑی تہاڈی نسل اے جی؟ آہ تہاڈی، میں مراد بھئی تہاڈی کاہدی اوئے، شیراں دی ہوندی۔ شیراں دی نسل کیہڑی اے جی؟ افریقن۔ تے ایہہ کنی دیر چ مالک دے نال جیہڑی ایہناں دی مائنڈ میچنگ ہو جاندی آ، کیمسٹری میچ ہو جاندی آ ایہناں دی؟ 2-3 دناں چ بہہ کے تسیں اوہدے نال منگ پتا کھیڈو، لڈو کھیڈو، تہاڈے نال کرکٹ کھیڈو۔ تہاڈے نال مانوس ہو جائے گا، کوئی مسئلہ نہیں۔ شیراں نال؟ اوہ شیر نوں ایویں ٹرینر تہاڈے نال 2 دن بھیجاں گا نا میں، ایہناں نوں بھیج دیاں گا۔ تہانوں قیمت تے پچھ لو نا شیر دی کنی آ۔ سر، تسیں ساری ٹریننگ پچھن سر، قیمت دا تے رولا ای کوئی نہیں۔ اوہ تہانوں میں آن لائن کہو، میں تہانوں پے کر داں گا اگر تسیں ایہہ۔ اسیں وی شیر تہانوں نا ہوم ڈلیوری گھر کر دیاں گے۔ بندہ آئے گا پیزے والا، اک پیزا تے نال اک شیر بھیج دیاں گے تہانوں۔ تسیں دیکھ تاں لوو، آؤ تے سہی، دیکھو۔ چلو، ایتھے بہہ کے میری کیہڑی شیر کانفرنس ہو رہی تہاڈے نال؟ شیر کانفرنس۔ رؤف، گڈی باہر کھڑی اے، اوہدا دھیان رکھیو یار۔ کچھ نہیں ہوندا، ایہہ تسیں سائیڈ تے بنھ دینی سی گڈی۔ ہاں جی۔ سائیڈ۔ آؤ تے سہی میرے نال، آؤ۔ ہیلو، ہیلو۔ ہاں بھائی، نہ کرو۔ ایہہ شیراں نال کرنا پیندا، تینوں وی کرنا پینا۔ کر ہاں بھلا۔ ہاں۔ ایہہ شیر نوں انہیلر لے کے دینا، دمہ ہویا اوہنوں۔ نہیں، اوہ فیر آہستہ آہستہ ہو جائے گی نا۔ ایہہ تے مرے توں مرا شیر وی ہووے، اوہ وی نہیں انج کردا، انج۔ نہ کر یار، اوہ باہر آ جاؤگا بھراوا، اوہ وی۔ ایہہ دیکھو بھا جی، ایہہ دیکھو، ایہہ مادہ ہیگی اے۔ اچھا جی، مادہ۔ ہاں جی۔ رؤف، ایدھر آ یار۔ ایہہ دکھاؤ ایہناں نوں کھول کے نا، ایہہ کنڈا کھولو ذرا۔ بروئی، آؤ بھا جی دیکھو۔ کدھر گیا؟ بہت پیاری نسل اے بھا جی۔ کتی نسل اے جیہڑی اتے چڑھ گئی اے۔ او بھا جی، ایہہ تھلے آ کے دیکھو۔ ایتھوں وی دس رہیا وا بھا جی، کی ہویا؟ اوہ ایہدے نال گھر پالنے نیں۔ بھا جی، ایتھے نہیں کسے طریقے نال پل سکدے؟ میں تہانوں مہینہ دئی جاواں گا، ایتھے ای رکھو ایہناں نوں۔ تے توں بچے وی سانوں دے دے، اوہ وی نال پلدے رہن گے۔ بھا جی، اوہنوں کہو پرے ہووے تھوڑا جیہا، میں آؤنا تھلے۔ روئی، آ جاؤ۔ کتھے آ بھا جی؟ اوہ آ گئی اوئے۔ ہیلو، ایدھر آؤ۔ بھائی جی، نہیں چاہیدا؟ نہیں بھا جی، ایتھوں تصویراں کھچ دو میریاں۔ تصویراں کھچ دو۔ گل تے سنو، تہانوں بچہ دے دیاں گے، بچہ۔ اچھا جی۔ ہاں جی۔ آؤ بھا جی، کی ناں دسیا جی تسیں؟ میرا ناں گوگا بھائی۔ گوگا بھائی، ڈرن دی کوئی لوڑ نہیں ہیگی نا۔ اوہ یار، ڈرن دی نہیں، اوہدی دیکھ تے سہی، ویکھنی ظالماں والی آ۔ یار، ایہنوں ڈک۔ اوہ وڈا ببر شیر کڈھ۔ ہاں جی۔ اوہ وکھا ذرا۔ بابو۔ گوگا بھج گیا۔ بابو، بابو، آؤ بھا جی دیکھو۔ کڈھو، کڈھو بھا جی، بابو نوں کڈھو۔ کڈھو، کڈھو بابو نوں۔ چڑھنا، توں تھکنا کسے تے؟ نہیں، میں چیک کر لاں نا۔ اوہ شیر شیر ای ہوندا، توں اوہدے تے بہہ کے کم تے جانا یا اوتھے جانا؟ تھلے آ۔ اوہ تھلے، اوہ اتوں آ گئی اوئے۔ اوہ اتوں۔ بھا جی، بڑے بلی ورگے شیر رکھے توں۔ جے توں شیر لین آیا نا تے شیر بن۔ ہیلو۔ بس۔ ٹھیک آ۔ میں گھر فون کر لاں بھائی، پہلاں مشورہ کر لاں بھئی لینے آ کہ نہیں لینے۔ توں نا میرا بھرا اوتھوں لنڈے چوں نہیں جیہڑیاں ہوندے، جیہڑے شیر نوں جو گھسن وی ماری جاؤ، شیر سرہانے تھلے رکھ کے سوں جاؤ، اوہ شیر لے۔ ایہہ نہیں تہاڈے وس دی کم۔ رؤف۔ توں گدڑ گدڑ کو رکھ نال، ککڑیاں رکھ، مرغیاں رکھ گھر۔ بھائی، ایہہ کنے شیر دا لین آ گئے۔ اک شیر کنے دا؟ ایہدا بچہ 10 لکھ روپے دا اے۔ بچہ 10 لکھ؟ ہاں جی، تیرا بچہ کنے دا اے؟ ہیلو۔ ہیلو۔ ایہدے وی پچھ رہیا کنے دا۔ چار بچے کنے دے ہو گئے؟ چار بچے 40 لکھ دے۔ 40 لکھ۔ تے نال اوہدی ماں وی دے دیو، کنے دی؟ 80 لکھ ہو گیا۔ نال اوہدا ابا وی ہیگا ای، اوہ وی لے جا، فری دے دیاں گے۔ یار، کیسی گل کر رہیا توں؟ کتھوں آیا بھائی؟ ٹوٹل بھائی کنے پیسے بن گئے؟ ہیگا توں کروڑاں پتی تے ٹوٹل پچھن ڈیا۔ 40، 40، 80۔ ہاں۔ 80۔ ہاں۔ کروڑ کو دے لاگے ہو گیا۔ اوہ کروڑ دا تے کلا شیر ای اے بھائی۔ ببر شیر کروڑ دا؟ ہاں جی، ایہہ 80 دا ہو گیا۔ او تہانوں میں دکھاواں تے سہی۔ نہیں، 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 میں ویکھ لیا۔ بھائی، میں ویکھ لیا۔ میں اوہ سارا اوہدا حساب لا لیا بھئی پنجے وی ماشاءاللہ ٹھیک آ۔ تے چپیڑاں کھانیاں اوہدے کول۔ تے 1 کروڑ ایہہ 80 لکھ دے ہو گئے بھائی۔ ہاں۔ تے 1 کروڑ 80 لکھ نوں ایہہ گوشت دے پیسے پائے، گوشت دے پائے؟ اوہ تے چلو ساڈا پرسنل اے نا، اوہ تے اسیں پاواں گے نا۔ 1 کروڑ 80 لکھ۔ ایہہ نہ سمجھیں کہ منگل بدھ ناغہ ہوندا تے کچھ نہیں کھائے گا، اودن وی کھاندا ای۔ ایہہ ذہن چ رکھ کے جائیں۔ 1 لکھ 80 کروڑ، بھائی کنا ہو گیا؟ 1 کروڑ۔ وے شیر ویکھ کے تے کنا گھبرایا ای ایہہ۔ 1 لکھ کنا ہو گیا؟ کنا ہو گیا؟ تینوں کہیا کیہنے شیر لے کے آ؟ اوہ تہاڈی بھابی نوں شوق آ، زو بنایا نا گھر، بچے وی نال فیر اوہ ذرا۔ تے 1 کروڑ 80 لکھ ہو گئے۔ تے توں ای اپنا ناں شیر رکھ لے، گوگا شیر رکھ لے، چل جا۔ بھائی، اوہنوں کہہ اوہ مہنگا ہیگا، توں گوگا شیر، گوگا۔ گوگا۔ بلکہ کالا شیر۔ کالا شیر۔ بلیک شیر وی ہوندا نا؟ ہاں جی۔ اوہدے اک تے شیر ای۔ 1 کروڑ 80 لکھ روپیہ بھائی ہو گیا۔ اوئے، اوہ پلاٹ لین لگا، توں کاہدا حساب کرن ڈیا یار؟ 1 کروڑ 80 لکھ ہو گیا۔ آہو۔ پر مہینہ ایہدی کنی قسط بنوگی ٹوٹل؟ قسطاں تے لینا؟ قسط۔ ہاں جی۔ یعنی کہ اک شیر جاندا ای تینوں کھا جاوے تے اسیں قسط کیہدے کول لینی؟ دس مینوں۔ نہیں، میرے یا تیری لت نوں پاڑ دیندا، توں منجی تے پیا، توں کہے، "بھا جی، میں تے جدوں ٹھیک ہوواں گا تے قسط دواں گا۔" بھائی، سائن انگوٹھے۔ اوئے، قسطاں تے ملدے نیں؟ سائن انگوٹھے کرا لو نا۔ سائن انگوٹھے، میں دو گواہ ای لیاؤنا۔ 125 کڈھاؤن لگا نا۔ 125 کڈھاؤن لگا۔ چلو۔ میں ویکھ لیا بھائی، میں تینوں میں شیر وکھاواں، ایدھر آ۔ بھائی، میں ویکھ لیا وا، میں رؤف، وڈا شیر کھول ذرا۔ بھج گیا۔ کھول۔ ایدھر آ، ویکھ۔ فیر چڑھ گیا پوڑی تے۔ کھولو، کھولو بھائی، وکھاؤ، وکھاؤ۔ اوئے۔ اوہ کتھے چڑھ گیا؟ اوہ ویکھنا نہیں شیر، شیر نہیں ویکھنا؟ ہاں جی، ویکھنا وا۔ تے تھلے آ وکھائیے، شیر نہیں لینا ای؟ نہیں بھائی، میں اپنی امی نوں لے کے آواں گا۔ او توں ایتھے چڑھیا کداں اے؟ شیر ویکھ کے بھائی مینوں پتا نہیں لگا میں چڑھیا کداں۔ شیر نوں ویکھ کے گوگا باندر وانگوں اُتے چڑھ کے بیٹھا۔ چھال مار کے تے چڑھ گیا، کہندا مینوں پتا نہیں میں چڑھ کداں گیا۔ آہو۔ پوڑی واقعی پوڑی پرلے پاسے لگی سی۔ ایہنے خرے کداں چھال مارتی اُپر نوں۔ نہیں، پوڑی نال ای چڑھیا ہونا، سائیڈ تے۔ نہیں چڑھیا فیر پوڑی نال، خیر کداں چڑھ گیا، رب جانے، یا پچھلے پاسے نے پوڑی لائی ہووے۔ کتھے چڑھیا، کنیاں اچیاں اچیاں کندھاں نیں۔ مطلب کہ شیر کنے رکھے آ نا۔ شیر رکھے وی تے پورا مطلب کور کیتا، اُپر وی جالی لائی، سائیڈاں تے وی سارے۔ سکیور کیتا نا بئی باہر نہ بھجن یا کسے نوں وڈھ نہ لین، اوہ وی سارا کجھ کرنا پیندا۔ تے ایہدے واسطے لائسنس دی لوڑ آ، کنا خرچہ اے ایہدے واسطے رکھن نوں۔ 10 کلو جیہڑا اوہ کھا جاندا گوشت، کڈا خرچہ اے۔ تے رکھنا کوئی عام انسان واسطے مطلب بہت اوکھا اے، تے جیہدے کول زیادہ پیسہ دھیلا اوہی رکھ سکدا اے نا۔ سو باقی تے تسیں دسیو ویڈیو ویکھ کے تہانوں ویڈیو کداں لگی آ، ہور ایہناں بارے تہاڈے کی وچار نیں، سانوں کمنٹاں چ ضرور دسیا کرو۔ تے ہور کس ویڈیو تے ری ایکشن ویڈیو چاہندے او سانوں ضرور دسیو۔ اج لئی اینا ای دوستو، فیر ملاں گے اک نویں ویڈیو نال۔ ست سری اکال۔